کیہ گل اے حاجی، کیوں کیاں پریشان بیٹھے آ؟ یار حاجی، پریشان نہ ہووے تے ہور کیہ ہووے؟ آ ستواں روزہ ہوئی گیا، تسی بے فیض لوک ہو، بے قدرے لوک ہو، تسی حاجی کی افطاری ناں نہیں پچھیا۔ اوئے حاجی صاحب، ایہہ کیہڑی گل اے؟ لوک افطاری تے کراسن جدوں لوکاں دا دل کرسی، کتے زبردستی افطاری تھوڑی کرسن۔ نہیں، تسی بے قدرے لوک ہو، تساں ذرا احساس نہیں آیا، اوہ حاجیاں افطاری وی کرانی اے، حاجی روزے رکھی رکھی ادھا ہوئی گیا۔ اوئے حاجی، ادھا ہوئی گیا تے اپنی ادھا ہوئی گیا نا، توں ثواب توں لینا، لوکاں کی تھوڑی دینے۔ او ثواب تے اللہ دیسی می، پر تسی وی تے ثواب ہنو نا، تساں کیہ کرسو؟ تساں وی ثواب ہونا چاہیے نا۔ اوئے حاجی، اک کم کرنے آں نا۔ کیہ؟ پہلاں توں ساڈی افطاری کرا نا، فیر اسی تہاڈی کرانے۔ پر تسی کراسو، کدے وی سنیا کدے حاجی وی افطاری کرائی کسے نی؟ لوکی کرانے نا حاجیاں نی افطاری۔ اے پار کڈھالے آلیاں کی پچھ آنے آں۔ ہاں۔ کہ کن افطاری پہلاں کرائی، یا کوٹلے آلیاں کی پچھ آنے آں۔ مولوی نی افطاری پہلے ہونی، پہلے تس کراؤ، بعد وچ اس کراساں۔ جلو۔ پکی گل اے؟ پکی گل اے، جلو۔ فیصلہ کدے کول، قاضی صاحب کول کرائیے؟ کرا گھنو قاضی کولوں فیصلہ۔ صحیح اے۔ حاجی، ہن گل تے رہنے، پیر کوئی نہیں جوڑے۔ او نہیں گل۔